نوجوان بیلا گزرتا جا رہا ماں باپ کدے سامنے کدے دائیں کدے بائیں کدے لاندا کدے چڑھدا کدے دکھن کدے پہاڑ آکے بیٹھ جائے اچانک میرے نبی دی نگاہ اٹھی ماں باپ دے چہرے تے بہ گئی میرے کریم نے فرمایا ادھر آ ماں باپ میرے قریب ہی آ جاؤ وہ قریب ہی آیا چادر دی بکل کھول کے فرمایا آجا جو وکھنا ہی میں وکھا جو ویکھنا ہی میں وکھا دینا ماں نے جڑے ویلے کندیاں دے درمیان مورے نبوت ویکھی نالے ہاتھ چوٹ لے کے چمد آئے نالے نالے جفا مار دائے نالے رو کے کہندا کملی والے آئے ایک رب نو ملن واسطے رول گیا ماں پہ چھڑے آیا وہاں اولاد ماں باپ نو بڑی پیاری ہوندی ہے میں او ایشو عشرتیاں زندگیاں چھڑے آیا 14 چھڑے آیا کملی والے در در جھک گیا سونے مینو کسے رب نال نہیں ملایا میرے نبی پھڑ کے سینے دے نال لایا او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا اللہ رب العزت نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی فرمایا میرے محبوب کریم علیہ السلام اللہ بکھولو تے مٹھا جا بولو ارشاد فرما دیو ان کنتم تحبون اللہ اگر تسی اللہ نال محبت کر دیو ہر ایماندار دا دعویٰ ہے کہ والذین آمنوا اشد حبا للہ ہر ایمان والا اللہ نال شدید محبت کر دے اللہ فرماتا جنہوں نے میرے نال محبت ہے وہ اپنی محبت دا ثبوت دیو اور دلیل دیو عرض کہتے یا اللہ ثبوت دلیل کیے اللہ نے ارشاد فرمایا فتبعونی فرمایا معبود تسی فرما دیو کہ جنہوں نے اللہ نال محبت ہے وہ محمد دی اتباع کرو یا اللہ انعام کی عطا کریں گا فرمایا یحببکم اللہ فرمایا تسی میرے یار دے اتباع کرو تے میرے یار دے پیچھے پیچھے آ جاؤ میرا محبوب تو ہم یحببکم اللہ دی منزل تے پہنچا دے گا اور صرف اتنا ہی نہیں فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ فرمایا تیری ساری زندگی دے کالے گناہوں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے معاف بھی کر دے گا شرف ایک کہ فتبعونی میرے یار دی اتباع کر اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پچھے آمن والا اوتھے قدم رکھے انہوں اتباع کہندے رہے اللہ فرماتا ہے میرے یار دے پیچھے پیچھے آ جا میرا محبوب تینو دائیں بائیں نہیں بلکہ سیدھا یحببکم اللہ دی منزل تے لے کے آوے گا گرامی قدر حضرات اس آیت مبارکہ دا میں آسان یا ترجمہ کرا تے ضلع جھنگ والے ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دے گوانڈی ہو تے مگانی شریف دے گوانڈ رہن والے ہو رستہ جڑا خدا تک جاندہ ہے نا وہ محمد دی گلی چو گزر کے جاندہ جے نہیں پہنچ سکتا خدا تک جب تک در مصطفیٰ تے نہ آ جائے فرمایا فتبعونی یحببکم اللہ اگر کسی نے اللہ تک پہنچنا ہے انہوں در مصطفیٰ تے آنا ہی پوے گا آج میں اسے ہی در تے آن والے ایک عاشق دا ذکر کرنا ہے پڑھا قرآن جاکو سبحان اللہ میں ہر سال تو آڑی زیارت لی ہونا تسی ہر سال سبحان اللہ جنی جوڑ کے رکھ لی ہونا اس سال بھی جوڑ کے رکھی ہوگی اس ساری میں نو دے میں نہ لے جاواں بھائی روند نہ مارو پچھلے سال تو سا انج نہیں سی بولیا اور زور لگاؤ جنہیں فیصلہ بد ہوئے انہیں سارے جاندے کہنا آسی صاحب ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے 174 والے تھوڑے کو بولے نہیں یہ ہون تو آڑی بھی عزت دا معاملہ ہے انہا اچھی سبحان اللہ فرماؤ اپنا تے نال دے دا ہاتھ چوکے کہ مدینے تک آواز جا اسٹیج والے انہیں کلو صحیح نہیں بولے جا رہے تسی بول کے بخاؤ بلا جڑا جڑا ہاتھ نہیں پیا چکدہ نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ میں دعا کرنا پیسیں کہ بلا آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف پورا ٹبر مدینے جاوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے آجا رات سومے تے خواب چ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہون کام ایتھے رکھیا جی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہو یا
آخر راتی نبی پاک دے عاشقاں دا ذکر ہوندا رہا تے میں سبحان اللہ کہندا رہا سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم پروردگار نے فرمایا نہ میں کمی بے خداج نہ میں چودھری بے خداج نہ میں کسر دے محلات بے خداج نہ میں امیر تے غریب بے خداج نہ میں مقتدی تے امام بے خداج نہ میں آقا تے غلام بے خداج فرمایا نام کالا چٹا پکا گورا بے خداج عرض کی دیا لکی بے خنائے فرمایا جے میں گورے بے خدا بلا پر کا گورا کوئی نہیں 8 کلو سونے دا مالک ہے پروردگار نے ارشاد فرمایا تبت یدا ابی لہب وتب پروردگار نے فرمایا بلا با تیرے ہاتھ ٹوٹ جن برباد ہو جائیں عرض کی دیا اللہ گورئی بڑا ہے فرمایا نو اپنے گورے رنگ تے مانے منو یار دا رنگ سونا لگے دائے عرض کی دیا اللہ پھر سونا کون ہے فرمایا مکہ دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا ہی نہیں لگے داؤ مکہ دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پانا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردوں کا بارے آباد آئی ایدے نالی پیارے کیونکہ ایدہ نام پلا کالا سونا لگ دے اور جنہیں یار دا رنگ چڑھا لے پتہ لگیا اتھے دولتا والے اتھے چودھری نہیں بیکھے جاندے اتھے بیکھے جاندے یار دی اتباع دا رنگ کنے کنے چڑھا جائے او پاویں کالا ہی چڑھا لوے او سائیں کو چجیاں نو قبول کر لین کہ اوہی چجاں والیاں جنہاں نو چجیاں نو سائیں قبول کر لین جو پیا من بھائے سہاگن وہی ہے میرا دل کر دے ایدہ ترجمہ میں پیر باہو کلو کروا کے دے وہاں تُسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی نہ پیرے بابو دے نہ تے جھانگ والے ہیں سبحان اللہ نہیں کہنی لنگر تُسی کھاندے ہوتے سبحان اللہ کشمیر والے آنکے کہنی ہے اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان عمدت الکاملین خطب المکملین خطبت السالکین برحان الواسلین حضرت سخی فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے پیچھے قبلہ دا بڑا ہی مٹھا ترجمہ فرمایا آپ ارشاد فرما دے لینا رب عرش مولا رب خانے کعبے اونا رب علم کتابی لبے تینا رب وچے محرابے او گنگا تیرتھ امول نہ ملے مارے پینڈے پہ حساب پہ جدیدہ مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب نہ رب خانے کعبے نہ رب وچ محرابے ہو تے لبا کی میں جددہ مرشد ملیا باہو میرے چھوٹ گئے کل عذابے ہو فتبیونی یحببکم اللہ رب انہاں نو ملیا جڑے در مصطفیٰ تے آگے جنی جلدی آگئی انی جلدی رب مل گیا پتہ لگیا رب در مصطفیٰ تو مل دے گرامی قدر حضرات آئیے میں تہانوں اس عاشق دا تذکرہ سناواں
بڑی لمبی داستان ہے، میں نے کئی گھنٹے چڑھائی 3 گھنٹے سنانی پئی، وہ بھی مختصر کر کے، مگر آج تو بالکل ہی مختصر سنانی کیونکہ میں آگے پہنچنا ہے۔ نوجوانوں، ایران دا ملک، ایران دا صوبہ اصفہان، اصفہان دے اندر ایک چھوٹی جی بستی تے آبادی ہے جدا نام ہے ببئی۔ اس بستی تے آبادی دے ایک نمبردار ہے، ایک چودھری ہے، ایک زمیندار ہے جدا نام ہے بوزخشان۔ مجوسی ہے، آتش پرست ہے، اگ دی پوجا کر دے۔ اللہ نے دولت بڑی عطا کی تھی مگر اولاد جیسی نعمت اور دولت نہیں عطا کی تھی۔ انہیں اپنے محل دے اندر ایک کمرہ بنائے، ایک آتش کدہ بنائے، اتھے ہر وقت اگ جلا کے رکھ دے، اگ دی پوجا کر دے، اگ دی عبادت کر دے، تنالے اگ دے سامنے سجدہ ریز ہو کے کہہ دے، اے میرے معبود منو ایک پتر عطا کر، منو ایک وارث عطا کر۔ گرامی قدر حضرات، اللہ رب العزت نے انہیں ایک سونا جا لال عطا کیتا، باپ نے اپنے اکلوتے بیٹے دا نام رکھیا مابا۔ مابا نو باپ اس طرح پال دے کہ جی میں لوگ اپنی بیٹیاں نو پال دے، کیونکہ ایک لوتا بیٹا تے لاڈلا بھی یہ تے زمینداراں دا پتر ہے، چودھریاں دی اولاد ہے، نواباں دا پتر سی، خوبصورت بھی بڑا تے باپ اپنے پتر نو بیٹیاں طرح پال رہا کہ کدھر انہیں زمانے دی ہوا نہ لگ جائے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ نبی بھی رب کو پتر مانگ دے رہے، رب حبلی من الصالحین کہہ کے کدے ابراہیم خلیل اللہ نے پتر مانگیا، رب حبلی من لدنک ذریۃ طیبہ کہہ کے کدے زکریا علیہ السلام نے پتر مانگیا۔ اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ ماں باپ اپنے باپ تے اپنے ماں دی گود وچ پل رہا، گھر وچ دولت دی فراوانی سی، ہر وقت نوکر تے چاکر ارد گرد رہندے، بڑے ناداں دے نال پل رہا تے جدوں ٹرن پھرن دے قابل ہویا تے ایک دن باپ اس کمرے چ لے گیا جتھے اگ پہ جلدی سی۔ اگ دے سامنے بٹھا کے تے باپ نے آکھیا بیٹا آ تیرا معبود ہے، اے تیرے باپ دا بھی معبود ہے تے تیرے دادے دا بھی معبود، اس اگ نو اساں کئی صدیاں تو کدے بجھن نہیں دیتا، بیٹا اے دے سامنے سجدہ ریز ہو، تینوں زندگی چ جو کچھ کدے ضرورت ہووے اس اگ دے کولوں منگنا ہے، اے دے کولوں طلب کرنا ہے، اے دی عبادت کرنی ہے، اے معبود ہے۔ گرامی قدر حضرات، ماں باپ جدو پہلی مرتبہ اگ دے سامنے بیٹھا نا تے انہوں محسوس ہویا کہ میرے اندر تے کوئی اور اگ لگی ہے، اے اگ تے اس اگ چ فرق بڑا ہے۔ ماں باپ نے اگ نو سجدہ نہ کیتا تے اکھے خیال آیا کہ اے معبود تے نہیں نہ ہو سکدا کہ باپ کہہ رہا پتر انہوں بجھن نہیں دینا تے جڑی بجھ جاوے او معبود نہیں ہو سکدی۔ انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم، خیال آیا کہ اے معبود نہیں ہو سکدی۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدو اجمیر شریف آئے نا آپ نے پتہ لگیا کہ آپ دے قریبی کچھ 6 مجوسی نے تے بڑے زہد تے تقوی تے مجاہدات کر دینے، 6 مہینے روزہ رکھ دینے، 6 مہینے بعد روزہ افطار کر کے پھر 6 مہینے روزہ رکھ دینے۔ ایک دن انہوں نے کسے جا کے دسیا اللہ دے ولی آئے نے، آل رسول آئے نے، جا کے ملاقات کرو، اس زیارت کرن نہیں آئے تے خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا سنیا تسی زہد تے تقوی تے مجاہدات بڑا کر دے ہو مگر عبادت اگ دی کر دے ہو، وجہ کیے؟ وہ مجوسی کہہ لگے حضور اسا قرآن دی ایک آیت سنی ہے، اس آیت دی وجہ تو اسی اگ دی پوجا کرنے، فرمایا کیڑی آیت؟ کہہ لگے تو ہاڈے رب نے فرمایا فاتقوا النار التی وقودها الناس والحجارہ، اللہ فرماتا ڈرو اس اگ کولوں جدا بالن انسان تے پتھر ہون گے۔ انہاں کیا کہ اسی دی اس واسطے عبادت کرنے ہاں کہ جدو رب سانو قیامت نو دوزخ چ سٹے، اگ وچ سٹے تے اگ ساڈے نال پیار کرے، سانو ساڑے نہ۔ خواجہ معین الدین نے اپنے پاؤں دی جتی مبارک اتار کے تے اگ وچ سٹی تے بڑی دیر دے بعد آپ نے اس طرح ہاتھ ڈال کے جدو اگ وچ جتی مبارک نکالی تے جتی بالکل ٹھیک ٹھاک سڑی نہیں۔ آپ نے فرمایا چلے ہو گئے ہو ایویں اگ دی پوجا کر دی جاندے ہو؟ فرمایا یاری اگ دے مالک نہ لگی ہوئے تے اگ تے جتی دا تسمہ بھی نہیں ساڑ سکتی، اگ
ہاتھ جتی دا تسمہ نہیں ساڑ سکتی گرامی قدر حضرات وہ بھی آگ دی پوجا کر رہے پر ماں باپ کہندہ ہے کہ میرے دل وچھتے میرے سینے کوئی اور ہی آگ لگی ہے میرا دل کردہ اس آگ دا ذکر میں بابا بلے شاہ کو کروا کے دے بے مرشد نلمہ کدے بولیا نہیں جدہ مرشد علی ہے او بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے میں جھوندے جاگنے چھ بیٹھا ہوئی میں شور کھوڑ جانے میں نے دس قیامہ کے جھنگ والے ہیں انہی سبحان اللہ 174 والے دیتی ہے میرا 2 4 5 دن گزارا ہو جانا ہے کل میں سرگودے جانا ہے تے انہی سبحان اللہ دیو سرگودے والے نے پتہ دے لگ جانا کیمرے دے مووی دے ذریعے تے وہ بھی تہاڈے وانگو سبحان اللہ کھانا ایک جو چی بولو سبحان اللہ حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ نے فرمایا آپ فرماتے ہیں آگ تے عشق تو میں ایک برابر پر عشق دسے کہ ودھیرا آگ بلے ساڑے ککھتے کانے پر عشق ساڑے تن میرا آگ بلے تے بجھاوے پانی دسو عشق دا دارو ایڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لا لیا بیرا آگتے عشق دو میں ایک برابر پر عشق دس ایک بدھیرا میرا دل کر دے دا ترجمہ میں پیرے باہو کو لومی نہ کروا کے دے چلو تسی نہیں بولے پھر کدے کروا لما تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل ہی چکنا مت کدرے کو شہید ہی نہ ہو جائے میں غالباً 3-4 سال ہو گئے نے چوتھا سال ہے جی توڑی زیارت لیا ہوں دیا میں پیر سے قبلہ بیکھیا کہ توڑی علاقے دے ایک آز طور کہ اس پینڈ دے لوگا جو سلوک بڑھا ہے ماشاءاللہ کیونکہ میں جنی واری آکھا سبحان اللہ بولو ایک واری اگلے بول دینے تے ایک واری پچھلے بول دینے اونا دا سا کڑھان دینے اونا دا سا کڑھان دینے ماشاءاللہ تے میں تو انہوں لڑان نہیں آیا اللہ توڑا سلوک سلامت رکھے میں انہوں سلوک نہ سبحان اللہ بول کے بکھاؤ سارے اور اچھا بولو سبحان اللہ عربان سلطان نے فرمایا عشق مہید اگالایا انہا لگیاں کون بجاوے بھونا کی جانا ازاد عشق دی جڑا در در جا چکاوے بھونا خود سوے تینا سون دے وے حدیث میں آیان جگاوے میں قربان اس عشق تھی باغوں جڑا بچھڑے یار ملا گرامی قدر حضرات عشق ماہی دے لائیاں اگاں تے نہ لگیاں کون بجاوے ہو آؤ اس اگ دا تذکرہ چھڑا او جڑی عشق دی اگ دنیا دی اگ تے دوزخ دی اگ نو بھی بجا دے دیئے گرامی قدر اس بچے نو خیال آیا کہ اے معبود نہیں ہو سکتا جڑا بج جا بچہ جدو تھوڑا جا ٹورن پھرن دے قابل ہویا نا ایک دن باپ کدرے اسے کام دی غرض نہ جا رہا اپنے پتر نو بلا کے تے نوکرہ نو بلا کے کہنے لگا کہ میں 3 دن واسطے کدرے جا رہا ہوں میرے آمن تک میرا پتر تو ہاڑا چودری ہے تے میرا جانشین ہے تے میرا وارث ہے یہ تو ہاڑے کو کھیتا چھ کام شام کرواوے گا
ہاری تے او سارے نوکر چاکر بڑے خوش ہوئے کہ چلو سانو اللہ نے وارث دیتا ہے، چودھری صاحب دے بعد ساڈا نواں چودھری آگئے۔ ماں نے پہلے دن تیار کر کے پتر نے جدو ڈیرے تے بھیجیا نا، سیرت نگار لکھ دینے کہ بچہ اپنے ڈیرے وال جا رہے آتے، رستے چنانو گھنٹیاں دی آواز آئی۔ بچے دی عادت ہوندی ہے کہ کوئی غیر معمولی کم دیکھے تے بچیاں دو بھول جاندہ کہ گھرو کم کیڑے آئے سان، گھرو کم کیڑے آئے سان۔ بچہ گھنٹی دی آواز وال ٹر پیا تے پتہ چلیا کہ گھنٹی دی آواز عیسائیاں دے گرجے جو آ رہی ہے۔ سیڑھیاں تے بیٹھ کے جا کے دیکھا تے اندر عیسائی اللہ دی عبادت پہ کر دینے۔ سارا دن بچہ عیسائیاں دے معبد عبادت خانے دے باہر بیٹھ کے تے شام نو گھر آ گیا۔ اگلے دن ماں نے پھر تیار کر کے ٹوریا تے بچے نے گھنٹیاں دی آواز سنی تے بچہ گھنٹیاں دی آواز بل ٹوریا۔ کل تے سیڑھیاں تے بیٹھا، اج اندر جا کے پادری دے نال اللہ دی عبادت کردا رہیا، اُتے دل نو سکون ملیا۔ تیسرے دن ماں نے پھر بھیجیا، بچہ پھر ڈیرے تے نہیں گیا بلکہ عیسائیاں دے نال عبادت کر کے گھر لوٹ آیا۔ تیسرے دن باپ جدوں بوزخشان گھر آیا نا، انہیں سارے گھر والے تو نوکرانو بلا کے پوچھیا، ہاں بھائی میرے پچھو میرے پتر نے تو ہاڑے کو کیڑا کیڑا کام کرایا؟ انہاں آکھیا جی 3 دن بچہ ڈیرے تے آیا ہی نہیں۔ باپ نے ماں نو پوچھا تے ماں نے آکھیا میں تے روز بھیج دی رہی ہوں۔ باپ نے غصایا، انہیں پہلی مرتبہ اپنے پتر دے منہ تے تھپڑ ماریا۔ تھپڑ مار کے کہنے لگا کہ میں پہلی مرتبہ تینوں گھروں نکالیا تے میں پہلی مرتبہ کدھر گیا تے تو میرے پچھو آوارہ گرد ہو گئے ہیں، آوارہ ہو گئے ہیں۔ باپ نے بچے نو پکڑیا تے کمرے چ لے گیا تے جا کے مار کے پوچھدا 10 دن کتھے گزارے نے؟ بچے دی تربیت بڑی حسین ہوئی سی، بچے نے کدے جھوٹ بولنا سیکھیا نہیں۔ انہیں دسیا کہ بابا جان آؤ جتھوں گھنٹیاں دی آواز آندی ہے نا، میں 3 دن اوتھے گزار کے آیا۔ باپ نو خیال آیا کہ میں تے آپ پورے علاقے دے مجوسیاں دا سردار ہاں، اگر میرا ہی پتر عیسائی ہو گیا تے علاقے تے بدنامی بڑی ہوئے گی کہ میرے پتر نے مذہب چینج کر لیا۔ انہیں پیار نہ بچے نو بٹھا کے آکھیا بیٹا اپنا خدا چھوڑ کے تے غیران دے معبود دے رب دی عبادت نہیں کری دی۔ بچہ بڑا ہنس کے کہنے لگا ابو جی میں انہاں دے رب دی عبادت کر کے ویکھیا ہے، ساڈی عبادت نال انہاں دی عبادت بھی چنگی ہے تے ساڈے رب نال انہاں دا رب بھی چنگا ہے۔ اوہ جڑی ازل تو عشق دی آگ لگی سی، وہ بھڑک اٹھی، وہ عشق دی آگ بھڑک اٹھی۔ باپ نے پتر دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں پا کے تے بچے نو قید کر دیتا کہ اج تو بعد ادھر نہیں جانا، پر بچے نو عشق ادھر کھچدا ہے کہ بیٹا جلدی پہنچ، او عبادت کریے تے لطف بڑھے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ ہن بچے دا دل کرے کہ میں عیسائیاں دے گرجے چ جاواں، باپ جاون نہیں دے رہا، باپ نے قید کر دیتا۔ وقت گزردا جا لیا۔ باپ کدے کدے آ کے پوچھدا بیٹا دس کیڑے رب دی عبادت کرنی ہے؟ تے بچہ پکار کے کہندا ابا جی انہاں دا رب چنگا ہے۔ ایک دن بچے نے اس پادری نو پیغام بھیجیا کہ او جڑے رب دی تو عبادت کرنا ہے، میں نہیں اس رب نال ذرا ملاقات تے کرا، میں اس رب نے اپنے دکھڑے تے بولا، میں اس رب نے ملنا چاہنا، انہوں اپنے دل دیاں گلاں سنانا چاہنا، کیونکہ لوگاں جو تصور تے تخیل سی کہ رب او ہوندا جڑا نظر آوے، محسوس ہوئے، مبصر۔ اس بچے نو بھی خیال آیا کہ جی میں آگ ہوندی ہے سامنے، جی میں بت ہوندا سامنے، درخت ہوندا سامنے، جی میں چاند سورج ستارے معبود نے لوگاں نے بنا لے، خبر رب انہاں دا بھی کوئی سامنے آن والی چیز ہے۔ انہیں آکھیا میں اپنے رب نہ ملاقات تے کرا، اس کہا کہ رب نال میں تے ملاقات نہیں کرا سکدا، ہاں ساڈا مرکز ملک شام دے اندر ہے، او جڑا شام دا پادری ہے نا او تینوں رب نال ملا سکدا ہے جے کدے ملک شام پہنچ جائیں۔ بچے نے پیغام بھیجیا کہ مینوں ملک شام پہنچا دے۔ انہیں آکھیا کہ فلاں دن قافلہ ایران تو شام تک جانا ہے، اگر بیڑیاں توڑ کے آ جائیں تو میں تینوں ملک شام پہنچا دے مانگا۔ لو بھائی 174 چک والیو تیرا جھنگ والیو، اس کی داستان شروع ہو گئی۔ دن آیا جب قافلہ ایران تو شام ول جانا سی، اس بچے نے بیڑیاں توڑیاں، ہاتھ کڑیاں توڑیاں، تے اس قافلے دے نال مل کے تے ملک شام ول ٹر پیا۔ ماں بھی چھوڑی، باپ بھی چھوڑیا، جائیداد چھوڑی، نوکر چاکر چھوڑے، ساری سونی زندگی چھوڑی،
ऐशो इशरत छोड़ के ते ओ टुर पिया खुदा नू मिलन वास्ते ओ खुदा नू मिलन वास्ते ईरान तो टुरिया वाह इश्क तेरे बल्ले बल्ले नौजवानों सब बच्चे ने माँ भी छोड़ी बाप भी छोड़े ऐशो इशरत भी छोड़ दी थी अल्लाह न मिलन वास्ते ईरान तो मुल्क शाम वाले जा रहे आओ बाबा बुल्ले शाह ने फरमाया आप फरमाते ने इसकी करदा सदा अपनी मर्जी दे कम नायरावे खुदा ना कुरावे खुदा जिथे चावे झुका देवे आशिक दा सर नए काबा ते ना करबला वे खुदा ना काबा के ना करबला वे खुदा बच्चे ने सारा कुछ छोड़िया मुल्क शाम आया तवज्जो है मेरे नाल नाल टुरिया जे मुल्क शाम दे पादरी नु आके मिलिया ते कहन लगा कि मैं ईरान तो आया ते पादरी दा सलाम लेके आया ते मैं रब नु मिलन आया जल्दी जल्दी कर मैं वापस जाना मेरी रब नाल मुलाकात करा उस पादरी ने आख्या रब इंज नहीं मिलदा पूछा किवें मिलदा आख्या मेरी खिदमत करनी पवेगी को मेरी तरबियत च रहना पवेगा फिर तेनू रब मिलेगा उन्हें आख्या मैनू कबूल है मैनू मंजूर है कर बन गया उस पादरी दी खिदमत करना शुरू हो गया माँ बाप कहते कि चंद दिन खिदमत करके मैंने पता चलिया कि ये पादरी ते बड़ा दुनियादार है ईसाइयों में जितना भी खजाना देते हैं जिहड़े पैसे देते हैं सदका तो खैरात देते हैं वो पादरी सोने ते चांदी ते मटके भर भर के ते अपने बेड दे नीचे दफन कर दे नौजवानों पादरी इतना वडेरा हो गया माँ बाप की खिदमत करता रहा कि एक दिन पादरी का आखिरी वेला आ गया ते आखिरी हिचकियां लईयां ना ते माँ बाप के सराने बैठ के रो के कहन लगा मैं तो रब नू मिलन वास्ते मापे छड़ आया वतन छड़ के आया मैं सारिया जायदादा छोड़ के आया तू मैनू रब ना मिलाया भी नहीं ते आप भी टुर चले पादरी फौत हो गया ईसाई जब रोन लगे ते माँ बाप कहन लगा रोवो ना ए बड़ा दुनियादार सी उन्हें पूछा किवें आख्या जमीन खोदो जमीन खोदी ते 6 सोने ते चांदी ते मटके निकले आख्या तुहाडे सदका तो खैरात तुहाडे ते खर्च नहीं करदा रहा ये आप जमा करदा रहा पादरियां ने ओदी मैयत नु उठा के एक दरख्त नाल लटका देता ताकि आउण वाला पादरी इबरत करे ते कोई पादरी आइंदा इस तरह दी हरकत ना करे बाबा कहंदे कि मैं मुल्क शाम रुक गया ते जेड़ा नवा पादरी आया ओ बड़ा अल्लाह वाला सी उन्हें सारी रात इबादत करनी ते नाल मापा नु बिठा के इबादत करवानी नौजवानों वेला गुजरता जा रहा उस पादरी का भी आखिरी वेला आ गया माँ बाप ओदे सराने भी बैठ के रोन लग पिया ते कहने लगा तू भी टुर चलिया ते मैनू रब ना मिलाया ही नहीं ते मैनू कौन मिलावेगा उन्हें आख्या कि जे रब नू मिलना है ते इंज कर मुल्क शाम छोड़ ओ शहर च चला जा उस शहर का पादरी तेन खुदा नाल मिलावेगा ए पादरी मर गया ते माँ बाप टुरिया उस पादरी को ला गया ओदी भी खिदमत की थी नौजवानों ओ किताबा च लिखा कि उस पादरी का भी जो आखिरी वेला आया ना उस पादरी का भी आखिरी वेला आया ते माँ बाप ओदे सराने बैठ के भी रोंदा रहा नौजवानों माँ बाप कहने लगा तू भी टुर चले मैनू रब नाल नहीं मिलाया उन्हें आखिया आज रब नू मिलना ही इंज कर फलां शहर दे अंदर चला जाओ उस शहर का पादरी तेन अल्लाह दे नाल मिलावेगा बाबा कहंदा जड़े वेले वो पादरी भी मर गया टुरिया मैं उस शहर के अंदर आया उस पादरी ने पिछले पादरी दे सलाम आखिया बाबा कहंदा मैं बड़ी देर ओदियां खिदमतां करदा रहा उस पादरी दा भी आखिरी वेला आ गया उहदे सराने बैठ के भी मां बाप रोंदा रहा कहन लगा टुर चलिया मैनू रब नाल मिला के नहीं चलिया
میں تے گلی گلی بھول گیا وہاں مینوں کسے رب نال نہیں ملایا اس پادری نے جاندی بڑی ماں بنو سینے نال لایا کہن لگا جے سچی پوچھنا ہے اس ویلے دھرتی تے کوئی انسان نہیں تیرا بندیاں نوں رب نال ملا دے وے ماں رو کے کہن لگا میں تے رب نوں ملن لئی دنیا چھوڑ آیا اپنے والدین جائیداداں چھوڑ کے آیا پادری سینے لا کے کہنے لگا اس ویلے دنیا چ کوئی نہیں تیرا مخلوق نو خالق دے نال ملاوے نہ رویا پادری کہنے لگا رونا اونجا آسمانی کتاباں چ لکھے آئے وہ کدرے آنے والا ہے جنہیں مخلوق نو رب نال ملا دینا بانو کہنے لگا جلدی دس دا نام کی ہے پادری کہنے لگا دے نام دا پتہ کوئی نہیں کہنے لگا دا ڈریس کی ہے کہنے لگا دے مقام دا بھی پتہ کوئی نہیں کہنے لگا دو بھی شکل صورت کی میں دی ہے کہنے لگا بھی پتہ کوئی نہیں نابا کہنے لگا پھر میں انہوں کی میں ملیں گا کہنے لگا دیاں کتابہ جو تینوں نشانیاں لکھیاں نے نابا کہنے لگا نشانیاں دا سجا کہنے لگا پہلی نشانی ہے کھجورہ والا شہر ہوئے کھجورہ والا شہر ہوئے گا اللہ کرے رب اس شہر دی سارے نو دید کراوے جڑا اچھا بولے سبحان اللہ کہنے لگا پہلی نشانی کھجورہ والا شہر ہوئے گا توجہ ہے ایک ایک نشانی تے بولی جو سبحان اللہ کہنے لگا دوسری نشانی یہ ہے او دے کندیاں دے درمیان مہر نبوت ہوئے گی کہنے لگا تیسری نشانی یہ ہے صدقہ نہیں کھاوے گا ہدیات تحفہ کھا لوے گا آئیو دیا تین نشانیاں نے پتہ نہیں کتھے آوے گا اور جب کتابہ چ لکھے آن والا ہے انہا کہا کہ پادری فوت ہو گیا مابا کہندہ اس ویلے میں اموریہ شہر دے اندر سا کہندہ پادری تے مر گیا کہ ہونے میں نے پتہ نہیں کھجوراں والا شہر کیڑے کہندہ تھوڑے جے پیسے جمع کر کے میں تھوڑیاں گاواں تے بکریاں خرید لئیاں سارا دن نالے گاواں تے بکریاں چار رہیاں تے نالے دائیں بائیں کان لا کے سننا کوئی کھجوراں دی گل تے کرے ہو رہے کتھے کھجوراں والا شہر ہے مابا ایک دن بکریاں چار رہے تے کولوں دی ایک کافلہ گزریا تے کافلے دے دو افراد آپو چے گلاں پہ کر دینے ایک دوسرے نو پہ آکھے اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے مابا دے کرنا کھجوراں دی گل پہ تے دوڑ کے جا کے قریب جا کے کہنے لگا اے جڑی گل کیتی ذرا پھر کرے آجے انہاں کہا بھائی اسی اپنے کاروبار دی گل کرنے ہیں کہ کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے اس سال فصل بڑی چنگی ہوئی ہے تے مابا کہنے لگا ایک کھجوراں کتھے ہوندیاں نے ایک کھجوراں والا شہر کیڑا ہے کیڑا شہر ہے کھجوراں والا انہوں نے بول گیا کہ تینوں نہیں پتا ہو کھجوراں والا شہر او دا نام مدینہ کھجوراں والے شہر دا نام مدینہ ہے انہیں پوچھا تسی کتے جا رہے ہو انہیں آیا کہ اسی مدینہ دے رہنے والے ہو ماں بادیاں چیخاں نکل گئیاں کہنے لگا میریاں گاواں بھی لے لو بکریاں بھی لے لو ایک باری اتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں ایک بار میں اتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں اتھے لے جاؤ انہاں آکھیا کچھ پیسے لگ دینے جے قافلے دے نال ملنا تے کوئی اخراجات ہونے نے آکھیا پیسے تے کوئی نہیں تے گاواں تے بکریاں لے لو پھر میں اتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں نے واو عشقہ تیرے بلے بلے دردہ باوج نہیں سینے چے چھیک پہندے تے چھیکاں باوج نہیں موتی پروئے جاندے یہ دردان دے قصے تے مردان دے حصے میری ملت دے نوجوانوں اس بچے نو قافلے والے نال لے کے ٹورے نا آج بھی مدینہ طیبہ تو مکہ شریف وال جائیے تے رستے چے ایک وادی دا بورڈ لگا ہوندے وادی القرآ او سوادی دے اندر جدو پہنچے تے اینا دی نیت قافلے والے دی بدل گئی بچہ سی چودریاں دا پتر سی سونا بڑا سی نازان دا پلیا سی خوبصورت بڑا سی انہاں بکریاں بھی لے لیاں گاواں بھی لے لیاں تے بچے نو مار مار کے نا تے وادی القرآ دی منڈی وچ غلام بنا کے بیچ دیتا وک گیا پتر چودریاں دا سی پر غلام بن گیا او جڑے خرید کے ٹورے نا
ਮਾਪਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਨੂੰ ਕਿੱਥੇ ਲੈ ਕੇ ਚੱਲੇ ਹੋ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਸੀ ਤੈਨੂੰ ਮਦੀਨੇ ਲੈ ਕੇ ਚੱਲੇ ਆ। ਤੇ ਮਾਪਾ ਦੀ ਚੀਖ ਨਿਕਲ ਗਈ ਆਸਮਾਨ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਤੇ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਦੁਨੀਆ ਬਣਾਉਣ ਵਾਲਿਆ ਪਤਾ ਨਹੀਂ ਤੂੰ ਕਿੱਥੇ ਵੇਂ, ਪਰ ਜੇ ਹੁਣ ਵੀ ਮਿਲ ਜਾਵੇਂ ਤੇ ਸੌਦਾ ਮਹਿੰਗਾ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਹੁਣ ਵੀ ਕਦੇ ਮਿਲ ਜਾਵੇਂ ਤੇ ਸੌਦਾ ਮਹਿੰਗਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਗਿਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਗੁਲਾਮ ਬਣ ਗਿਆ। ਹੁਣ ਗੁਲਾਮ ਬਣ ਕੇ ਤੇ ਬੱਚਾ ਜਦੋਂ ਟੁਰਿਆ ਟੁਰਿਆ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਆਇਆ ਨਾ ਤੇ ਮਦੀਨਤੁਰ ਰਸੂਲ ਦੇ ਬਾਹਰ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਉਹ ਦੂਰ ਖਜੂਰਾਂ ਦੇ ਦਰਖਤ ਨਜ਼ਰ ਆਏ ਨਾ। ਤੇ ਮਾਪਾ ਕਾਫਲੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਹੱਥ ਲਗਾ ਕੇ ਪੁੱਛੋ ਲੋਕੋ ਉਹ ਦਰਖਤ ਕਿਹੜੇ ਨੇ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਆਹ ਤੇ ਖਜੂਰਾਂ ਨੇ, ਆਈ ਤੇ ਖਜੀਆਂ ਨੇ, ਆਈ ਖਜੂਰਾਂ ਨੇ, ਆਈ ਖਜੂਰਾਂ ਵਾਲਾ शहर है। मेरे मिलत दे नौजवानों बच्चे दियां चीखां निकल गईयां ते रो के कहन लगा आओ शहर है ओ जिथे ओ वसदा जेड़ा रब नाल मिलांदा है, ओ जेड़ा रब नाल मिलांदा है। आ गया मुस्तफा दे मदीने दी गलियां विच ते कदे दाएं वेखे कदे बाएं वेखे किधरे ओ जल्दी मिल जाए जेड़ा रब नाल मिलांदा है। पर पीसाई किबला किताबा च लिखा है कि इश्क मदीने पहुंच गया है, हुसन अजे नहीं आया। कमली वाले अजे मक्के पे वसदे ने, हुसन अजे मक्के पे वसदा है ते इश्क यार दियां गलियां दा तवाफ करन पहले तुसी सुभान अल्लाह कर जा। बच्चा दाएं बाएं देखदा किधरे ओ नजरी आवे जड़ा रब नाल मिलांदा। हुण मेरा दिल करदा मैं दा नक्शा हजरत ख्वाजा गुलाम फरीद कोट मिठन दे ताजदार कोल करावां। बे मुर्शिदा चुप रवे ते मुर्शिद वाला बोले सुभान अल्लाह। बच्चा नाले मदीने दियां गलियां च फिरदा नाले खजूरां दे दरख्तां वल वेखदा है, नाले कहंदा उच्चियां लमियां लाल खजूरां ते पद जिना दे सावे जिस दम नाल परी पे साडी सकूं दम नजर नया वे गलियां साखों संगड सीवन अते वेड़ा थामन आवे गुलाम फरीदा उठे की बसना जिथे यार नजर ना आवे। गुलाम फरीदा उठे की बसना और जिथे यार ही नजर ना आवे। आया मदीने दी गलियां च फिरदा फिरदा मालिक दे घर आया ना। अगले दिन मालिक ने बुला के आख्या इधर आ। आख्या मेरी ड्यूटी की है। आख्या मदीने खजूरां दा फल पक गया ते इंज कर खजूर दे दरख्त ते चढ़ जा ते पक्कियां पक्कियां खजूरां उतार के नीचे 60-80 क्रेट बना के उन्होंने पैकिंग करके मदीने दी मंडी च बेचांगे। खजूर दे दरख्त ते पहली बार चढ़न लगा ना ते रो के कहंदा वाह तेरी भी अजमत तू सदके जावां दुनिया बनाने वालिया, ड्यूटी भी लाई है ते खजूरां दे बाग च लाई, खजूरां दे बाग ही लाई। खजूर ते चढ़ गया और सब तो ऊपर वाली टहनी ते जाके नाले खजूरां पक्कियां पक्कियां तोड़ के सट दे ते मालिक ने नीचे नौकर खड़े कीते वो खजूरां कट्ठियां करते ने ते वो पता की करदे खजूर दी ऊपर वाली टहनी ते जाके तो सारे मदीने वल वेखदे ओ किथे वे जिहदे लई मैं आया। निगाहां ओनू पईयां ढूंढदियां ओ किथे वे जेड़ा रब नाल मिलांदा। वाह इश्का तेरे बल्ले बल्ले। आ जेड़े उड़ीक वाले होंदे ने ना जिन्हों किसी माही दी सिक होवे ना, जिन्हों किसी महबूब दी तांग होवे, जिन्हों किसी सज्जन दी उड़ीक होवे, जिन्हों माही दी सदर ते तांग ते उड़ीक ते इंतजार होवन ना, दरवाजा हवा नाल भी खड़के ते इंज लगदा जिवें महबूब ही आया है। और जिहड़े उड़ीका वाले होंदे ना वो नीवियां जगह ते खलो के माही दा इंतजार नहीं करते, वो उच्चियां थावां ते खलो के करते ने ते तसल्ली उन्हां दी फिर भी नहीं होंदी। अड्डियां चुक के पब्बां पार होर उच्चे हो जांदे ने और दूरों ही यार किधरे नजर ही आ जावे।
उड़ीका वाले दे रंग सुनावा तो फिर तो सारी तकरीर उड़ीक तो ही हो जानी। गुजरात जाइए ना, गुजरात उत्थे एक दरबार है हजरत बाबा कामा वाली सरकार, बाबा जी करम इलाही अलमरूफ बाबा कामा वाली सरकार। अज भी दरबार ते जाओ तो बाबे दे दरबार ते कव्वे नजर आवेंगे। नौजवानों ये ओ बाबा करम इलाही बाबा कामा वाली सरकार है जिन्हें सारी जिंदगी कव्वियां नाल प्यार किया। किसी ने एक दिन अर्ज की हुजूर कोई तोते पालदा है, कोई कबूतर पालदा है, कोई मोर पालदा है, कोई चिड़िया पालदा है, लोग सोहने सोहने परिंदे पालदे ने, एक काले रंग दा कव्वा कदे इहदे नाल भी किसी प्यार कीता है? तुसीं इहनूं क्यों पालदे हो ते क्यों इहनां नाल प्यार करदे हो? आपने फरमाया मैं सुनिया कि कव्वे दी उम्र बड़ी लंबी होंदी है। हयातुल हैवान च इमाम तबीरी रहमतुल्लाह अलैह फरमाते हैं कि कव्वे की उम्र 500 साल तो भी ज़्यादा होती है। अज भी साइंसदान कहते हैं कि एक कव्वे की उम्र 500 साल तो भी ज़्यादा होती है। कव्वा अपनी तबई मौत कदे कदे मरदा है, ये हमेशा हादसात नाल ही मरदा है। किधरे आंधी तूफान आया, किधरे दीवार न टकरा के, किसी बिजली के खंबे न लग के, किधरे किसी गड्डी न लग के मर गया। वरना कव्वा तबई मौत बहुत कम मरदा है क्योंकि दी उम्र बड़ी लंबी होती है। बाबा कामा वाली सरकार ने फरमाया मैं ना कव्वियां नाल प्यार करना कि मेरे बनेरे ते हर वेले कव्वे बैठे रहन। हौरे इन्हां पल वेख के कदे ओ काम ही मेरे बनेरे आके बह जावे जिन्हें कमली वाले दी ज़ियारत कीती होवे, कदे ओ भी आवे जिन्हें कमली वाला ही वेख्या होवे, मैं उन्हों ही वेख लवां। मियाँ साहब फरमाते ने जिन्ना अखियां ने दिल वाल डिठा सा ओ अखियां तक लईयां, तू मिलियो ते साजन मिलिया हुन आसान लग पईयां। उड़ीका वाले उच्चे होके यार दियां रावां वेखदे ने, वो भी उच्चा होके यार दी राह वेखदे। मेरा दिल करदा मैं तर्जमा हजरत मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह को करा के देवां। उच्चा बोलो यार सुभान अल्लाह। ओ बोले जेड़ा महफल च हजूर दी उड़ीक लेके बैठा है। आरवे कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने रास्ता उड़ीका ए मैं दिल पर अपने दा महल ऊंचे ते चढ़ के जिस वेले दिल काली पावे तो मैं रोवां अंदर वड़े के। जिस वेले दिल काली पावे तो मैं रोवां अंदर वड़े के। हुन दिन भी इंतजार करदा ते रात भी इंतजार करदा। जे मैं उड़ीक दा रंग अर्ज कीता कि पेश करा मैनू वक्त दरकार है पर आओ मुख्तसर करां। इधर ओ इंतजार पे करे ते उधरों मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मक्के तो मदीने वल टुर पे हिजरत कर। आओ मदीने तो बाहर आके नबी पाक ने जदों मुकाम क़ुबा दे उत्ते सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कयाम कीता ना पहला मुकाम क़ुबा दे ते ए उस वेले खजूरां पे तोड़े। एक खजूरा पे तोड़दा ते नीचे मालिक खड़ा ते मालिक खजूरा पे इकट्ठियां करे ते अचानक मालिक दे चाचे दा बेटा ओदा कजन आया ते आके उन्हें कहन लगा ओ मुकामे क़ुबा दे उत्ते को परदेसी आए ने मक्के तो ते सुनिया कि सारे मदीने वाले ही उन्हां दा इस्तकबाल करन चले गए ने ते कोई उस परदेसी दे हाथ चुमदा है, कोई कदम पे चुमदा है, कोई ओदे सिर ते अपने दुपट्टे ते अपनी चादर नाल साया करके खड़ा है ते लोग कहंदे ने ओ जिहड़ा आया है ना ओ रब नाल मिलांदा है। गल जदों मापा दे कन्ना च पई ते मापा कहंदा ए इस तरह करके मैं डोल गया तो मैनूं लगे कि मैं खजूर तो नीचे गिर जावांगा। बाबा जल्दी जल्दी नीचे उतर के अपने मालिक दे चाचे दे पुत्र नूं कहन लगा आ जिहड़ी गल करी जरा फिर करी। मालिक ने मुंह ते थप्पड़ मार के आख्या ये साडी मालकां दी अपनी गल है, तू नौकर गुलाम होके साडी गल च क्यों बोलना है? चल खजूरा उतार। जाके फिर ओ ऊपर वाली टहनी ते बैठ गया ते बैठ के ते उधर वेखे जिधर उन्हें इशारा किया सी कि इधर आया इधर आया। मापा दी हुन उड़ीक दुगनी होगी, केड़ा वेला होवे ते छुट्टी होवे ते जावां।
اور اچھا بولو سبحان اللہ. ہن جیڑا جیڑا اڈیک لائی بیٹھا رل کے میرے نال پڑھے گا بھائی, پڑھو گے؟ میں پڑھن لگا او معروف شعر جڑا میں ہر خطے دے اندر پڑھنا تے لوگ فرمائش کر دینے جو پڑھ دیو. یاد تیری دام دیوا والیا. ہن کنے کنے والیا بھائی اکھیاں بند کر لو تے ہاتھ اس طرح اج انج نہیں اج اس طرح کر کے نہ کاسے بناؤ سارے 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 ویکھو کنے نہیں ہاتھ کھڑا کیتا نال دا بیلی کر دیو. اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور کر لو. مینوں قسم رب محمد دی ممبر رسول تے بیٹھ کے کھا کے کہنا اڈیک سچی ہوے تے سائیں چل کے آپ آ جاندے نے. اڈیکاں سچیاں ہون نہیں تے پوچھ لے جا کے احد پہاڑ کولوں او جنہاں کولوں نہ جایا جاوے کملی والے آپ آ جاندے نے. اتھے ہی ہاتھ رکھے ان سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دا دیوا والیا. یاد تیری دا دیوا والیا. یاد تیری والیا ان آبی جا بلیل زلفا والیا. اے زلفا والیا ان آبی جا بلیل زلفا والیا. آمی آمی ناچ لامی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دا تجھ بنا میں کس کاری. آوی جا بلیل زلفا والیا. اے زلفا والیا ان آوی جا بلیل زلفا والیا. سہ سوار چڑی کو کہتے تے میں اتری سہ سوار ان تی آجا کملی والیا تو جتے ہوتے میں ہاری. آوی جا بلیل زلفا والیا. اے زلفا والیا ان آوی جا بلیل زلفا والیا. کھجور تے چڑھ کے آکھے آبی جا بلیل زلفا والیا. شام ہوئی نا پیر سائیں قبلہ تے او اٹھ کے ٹریا نا تے خیال آیا ٹرتے جاواں پر نشانیاں بھی تے پوریاں کرنی. ہن شہر تے کھجوراں والا اے نشانی تے پوری ہو گئی ہے تے سونے آئے صدقہ نہیں کھاندا تے ہدیہ کھا لیندے تے آزما کے نہ ویکھاں. انہیں سارا کھجوراں دا باغ پھر کے نا جڑیاں پکیاں پکیاں سرخ رنگ دیاں مٹھیاں کھجوراں سن نا نرم نرم کٹھیاں کر کے تے گفٹ پیک بنایا ہی ہوئے گا. بھائی تسی منو چیز دیو پائی حق نواز منو دے وے اے عاصم صاحب منو کوئی چیز دے من پیر صاحب قبلہ نو کوئی ہدیہ پیش کریے تے کوشش ہوندی ہے کہ گفٹ پیک سونا جا بنا کے سونے چیز پیش کی دی جائے. محبوبہ نو جدو بھی چیز دئیے سونی کر کے دے دیئے نا. انہیں کی کیتا کہ کھجوراں پکیاں پکیاں لے کے گفٹ پیک بنا کے ٹرے جدو مقام قبا تے آیا نا تے صحابہ کے بار بیٹھے تے نبی کریم علیہ السلام وچ تشریف فرما وہ آکے او پیچھے بیٹھ گیا تے ایک صحابی رسول نو کہنے لگا او کتھے وے جڑا رب نال ملاندا سبحان اللہ او کتھے انہاں کہا اتھے اچھا نہیں بولی دا آکھیا جو کتھے پہ جڑا رب نال ملاندا اے انج کر کے اشارہ کیتا
اشارے دے پیچھے لے کے نگاہاں جدو مابا گیا تے جتھے جا کے اشارہ روکیا اتھے نگاہاں رکیاں تے جڑے چہرے دے اتھے نگاہ پئی نا ان میں کیڑا رنگ دیواں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے بھبن وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن مابا دی نگاہ روح مصطفیٰ تے پہلی بار پئی تے دل آو گیا دل آ گیا نقیب صاحب دل کرے کہ جا کے قدمی ڈھب پر اپنے دل نو سمجھا کے کہنے لگے رک ذرا رک نشانیاں تے پوریاں کر لئیے کھجوران دا گفٹ پیک لے کے نا تے نبی پاک دے سامنے بیٹھ گئے تے کہنے لگے تسی پردیسی لگ دے ہو مسافر لگ دے ہو تے بھوک لگی ہوئے گی بڑے سفر تو تھکے آئے ہو ماں بھی کھجوران دا صدقہ دینا سی تے آ صدقے دیاں کھجوران لے آیا کھا لو انہیں کھجورہ سامنے رکھی ہیں میرے نبی نے فرمایا کھجورہ تقسیم کرو سارے کھجورہ کھا دیاں ایک کھجورہ پہ ونڈے تھے لوگ ایک ایک کھجور اٹھا کے کھائی جا رہے انہیں مابا کہندہ ہے میں ویکھاں بلا اے صدقے دی کھجور کھاندہ ہے کہ نہیں کھاندہ کہندہ ایک گواری میں کھجور وال ویکھاں تے ایک گواری میں حضور وال ویکھاں پر کھجورہ ساریاں مک گئیاں سرکار نے ایک کھجور بھی نہ کھا دی مابا کہندہ گل پکی ہو گئی شہر بھی کھجوراں والا ہے تے صدقہ نہیں کھاندہ کیونکہ سارے او دا ہی صدقہ کھاندے ہیں او صدقہ نہیں کھاندہ کیونکہ دو جہاں او دا ہی صدقہ کھاندے ہیں میری ملت دے نوجوانوں بڑی دیر تک بے کے مابا حضور دی زیارت کر دے رہی اندھیرا چھا گیا تو اٹھ کے اپنے مالک دے گھر آگئے ادھر او گھر آئے چند دن بعد نبی کریم بھی مقام قبا تو حضرت ابو ایوب انصاری دے گھر مدینے آگئی ایک دن پھر دل کرے زیارت کر کے آما تے اس دن پکیاں پکیاں کھجوراں تے آج کچیاں کچیاں ڈوگے کٹھے کی تے اس دن گفٹ پیک تے آج کوئی پیک شیک بھی نہیں آج کوئی پیک نہیں توجہ میرے بات انجی کھجوراں لے کے نبی کریم دی بارگاہ چ حاضر ہوئے تے اس طرح کر کے تے پیش کر کے کہنے لگے جی اے ہدیہ لے کے آیا تحفہ لے کے آیا اس دن مٹھیاں آج کچیاں اس دن سرخ آج سبز اس دن گفٹ پیک آج سادئی پر اس دن صدقہ آج ہدیہ کہنے لگے پہلا ہدیہ لے کے آیا میرے نبی پہلی کھجور پکڑ کے آپ کھا دے سبحان اللہ صدقے یا باقی فرما تقسیم کر زندہ باد زندہ باد سارے بولے زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت ہر بندہ ہاتھ کا جھنڈا بنا کے تاجدار ختم نبوت سبحان اللہ پہلی کھجور میرے نبی کھادی نہ تے مابا کے اندر لو بھئی دو نشانیاں پکیاں ہو گئیاں ایک تے کھجوراں والے شہر وسد ہے تو دوسرا ہدیہ کھالند صدقہ نہیں کھاندا سبحان اللہ عید کی تھی عید کی تھی مڑ واپس آگئے ایک دن کھجوراں پہ اتار دے تے کسی نے آکے دسیا کہ سرکار جنت البقیع کسی دا جنازہ پڑا بنائے دے میں اس سال الحمدللہ حج کرن گیا نا تے میں سپیشل حضرت اس میں باغ دی نا زیارت کرنے واسطے گیا اس باغ دی میں سپیشل زیارت کرنے واسطے سال گیا الحمدللہ ایک کھجوراں پہ اتار دینے تے کسی آکے دسیا کہ جنت البقیع نبی پاک کسی دا جنازہ پڑھا منائی نے دوڑ کے گئے نبی کریم جنازہ پڑھ کے بیٹھے سن صحابہ کے بار نبی کریم دے سامنے تشریف فرما
ماں با کے پہلے سامنے بیٹھ گیا تے ہن خیال ہے کہ میں ویکھاں کہ دے کندیاں دے درمیان مہر نبوت ہے کہ نہیں، پر کیویں ویکھاں؟ نبی پاک نے دو چادراں، ایک چادر دا تہمت بندے تے ایک چادر دی بکل ماری ہے۔ ہن ماں با کدے سامنے کدے دائیں کدے بائیں کدے پیچھے آ کے بیٹھے کدے سجے کدے کسی طریقے چادر ہٹے میں تید کراں توالے انج پھردا جویں لوگ کعبے دا طواف نہیں کردے۔ اچھا بولو سبحان اللہ۔ نوجوان بیلا گزرتا جا رہا ماں باپ کدے سامنے کدے دائیں کدے بائیں کدے لاندا کدے چڑھدا کدے دکھن کدے پہاڑ آ کے بیٹھ جائے۔ اچانک میرے نبی دی نگاہ اٹھی ماں باپ دے چہرے تے بہ گئی۔ میرے کریم نے فرمایا ادھر آ ماں باپ میرے قریب ہی آ جاؤ۔ وہ قریب ہی آیا چادر دی بکل کھول کے فرمایا آجا جو ویکھنا ہی میں وکھا جو ویکھنا ہی میں وکھا دینا۔ نابا نے جڑے ویلے کندیاں دے درمیان مہر نبوت ویکھی نالے ہاتھ جوڑ لے کے چمدائے نالے چمدائے نالے جفا مار دائے نالے رو کے کہندا کملی والے ایک رب نو ملن واسطے رل گیا ماں پہ چھڈے آیا وا اولاد ماں باپ نو بڑی پیاری ہوندی ہے۔ میں او ایشو عشرت دیاں زندگیاں چھڈے آیا چودنا چھڈے آیا کملی والے در در جھک گیا سونے مینو کسے رب نال نہیں ملایا میرے نبی پھڑ کے سینے دے نال لایا او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا یا رسول اللہ پڑھ کے ید اللہ فوق ایدیہم او دا ہاتھ پڑھ کے رب دے ہاتھاں چ پھڑایا انہوں کلمہ پڑھایا مسلمان کر کے صحابی رسول بنایا۔ نوجوانوں ہن تسی سوچ دیو گے مابا ہے کون ہے؟ او جیڑا کملی والے نو ملن ٹریا تے رب دی ملاقات واسطے ایران تو ٹریا تے مدینے دی وادی تک ایک پہنچیا۔ او عشق دی داستان دا تاجدار کون ہے؟ تے اوہی جیڑا ایران تو مدینے تک پہنچا سی تے مابا سی، پر جدو کلمہ پڑھ کے محمد صحابی بنیا تے نبی پاک نے دا نام رکھیا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ۔ اے او حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ او جن نے گلی گلی رول کے خدا نو پایا۔ سانو تے جم دے ماں نے کن بچ اذان سنا کے آکھیا نا پترا تو مسلمان ہے۔ اوہ انہوں نے پوچھو جنہاں نو رب گلی گلی رول کے ملے اور جنہاں نو رسول اللہ دیا ملاقاتاں انج ہوئیاں انہاں نو پوچھ رب تے رسول دی قدر کی ہے، انہاں نو پوچھ رسول اللہ دی تے خدا تے دین تے کلمے دی قدر کی ہے جنہاں رول کے اور جا کر بلا والیاں کو کچھ کلمے دی قدر کی ہے جنہاں سیر نیزے دیاں نوکاں تے چڑھا کے 18 سال دا اکبر بھی بار کے تے 6 مہینے دا اصغر بار کے کلمے دی نگہبانی کی تھی، پوچھو نہ کلو دین دی قدر کی ہے۔ حضرت سلمان فارسی در مصطفیٰ تے پہنچ گئے، پھر او سلمان فارسی بنیا جنہوں میرے نبی نے ایک دن فرمایا سلمان منا اہل البیت، فرمایا سلمان میرے اہل بیت چوں ہے۔ نہیں بولے سبحان اللہ۔ نقیب صاحب کے ویلا جدو خندق دی جنگ دا ویلا آیا نا تو میرے نبی نے فرمایا دن تھوڑے نے تے جنگ قریب ہے تے ہن تیاری نہیں ہونی، کوئی طریقہ دسو، کسے کوئی طریقہ دسیا۔ سلمان فارسی اٹھ کے کھلو گے آکھیا جی ایک مشورہ میں دیواں، فرما دیو۔ عرض کی تھی یا رسول اللہ میں کئی ملکاں چ دیکھے آئے کہ جدو انج دا موقع ہوندا سی لوگ شہر دے ارد گرد خندق کھود کے یا تے اودے چ اگ جلا دیندے یا پانی سٹ دیندے، نہ کوئی خندق پار کر کے آوے تے نہ حملہ ہوئے۔ میرے نبی نو اے مشورہ پسند آیا، حضور نے فرمایا آؤ خندق کھودیے، آؤ خندق کھودیے۔ نبی کریم نے 10 صحابہ دیا ٹولیاں بنائیاں، ایک صحابی دے ذمے تقریباً 4 گز خندق آئی، فرمایا 10 صحابہ نے 40 گز خندق کھودنی ہے، ٹولیاں بن گئیاں، ادھر مدینے والے دیا ٹولیاں تے ادھر مکے والے دیا ٹولیاں، تے سلمان بچ کھلوتا، مکے دا بھی نہیں تے مدینے دا بھی نہیں، اے تے ایران تو تے آیا فارس تو، نہ اے مکے دا تے نہ مدینے دا، اے وچکار کھلوتا، تے مکے والے آکھن سلمان ساڈا ہے، مدینے والے آکھن نہیں ساڈا ہے۔ جدو رولا بہتا بنا میرے نبی فرمایا تو ادھر قریب آ کے سینے لا کے فرمایا نہ تو آڈا ہے تے نہ تو آڈا ہے، اے ساڈا ہے۔ صدقے یا رسول اللہ، سبحان اللہ، فرمایا اے ساڈا ہے۔ سلمان
اے سلمان ساڈا ہے میری ملت دے نوجوانوں بس پھر سلمان فارسی جدو مصطفیٰ دے بن گئے کہ او سلمان فارسی ہے جدے بارے مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں سلمان انج سی حکمت دنائی وچ جو لقمان حکیم ہوندہ ہے اتنے دنا بندے سن نوجوانوں اس صحابہ کے بار تو تقریباً بعض محدثین دے مطابق انہاں دی سب تو طویل عمر تقریباً کم و بیش بعض نے 250 سال عمر لکھی ہے انہاں دی کئی نے اس تو بھی زیادہ عمر لکھی ہے انہاں دی بہرحال بہت زیادہ عمر انہاں دی یہ او سلمان فارسی کہ حضرت عمر فاروق دے دور چ انہاں نو حضرت عمر فاروق نے مدائن دا گورنر بنا دیتا سبحان اللہ تسی بول رہے نہیں سبحان اللہ مدائن دا گورنر بنا دیتا ایک دن مدائن دے بازار چ جا رہے تھے پھٹے پرانے کپڑے گورنر صاحب دے ایک تاجر سامان خرید کے نا ایک کسی نوکر نو پہ تلاش کرے کوئی دیہاڑی تے مزدور لبے تے سامان چک کے میرے پنڈ چھوڑا ہوئے حضرت سلمان فارسی پہ گزر دے کہندہ اوے نوکرہ او غلام ادھر آ سامان چک آپ نے چک لیا سبحان اللہ اور چودھری اگے اگے تے آپ سامان چک کے پیچھے پیچھے جا رہے جتھو گزرن لوگ کہن گورنر صاحب سلام علیکم گورنر صاحب سلام علیکم اور چودھری موڑ موڑ ویکھے تھے گورنر کیڑا ہے سبحان اللہ جدو سارے ہی سلام کرن تے حضرت سلمان فارسی نو کہنے لگا تو کون ہے فرمایا میں مدائن دا گورنر ہوں سبحان اللہ انہیں ہاتھ جوڑ لے انہیں آکھیا سونے ہاں تو گورنر ہے میں پہچانے نہیں تو اڈے کپڑے ویک کے میں سمجھا کوئی غلام ہے تو رو کے آسمان وال ویک کے کہنے لگا تے غلام ہی تے ہیں وہ سبحان اللہ کسے تا غلام ہی تے ہیں وہ اس چودھری نے عرض کی تھی حضور سامان منو چکاؤ میں چکے جانا حضور تسی نہ چکو تسی گورنر تے صحابی رسول ہو آپ نے فرمایا میں یار کو لو سکھیا اساں کدے راج نہیں چھڑیا سی توڑ چھڑ کے انہیں لجپال پریت نو توڑ دے نہیں جدی بام پھڑ دے مر چھوڑ دے نہیں فرمایا سی راج نہیں چھڑ دے اسی توڑ چھڑ کے انہیں یہ او سلمان فارسی ایک دن گھر چ مہمان آئے مدائن دے اندر انہیں درواز کھڑکا کے پوچھا گورنر صاحب کتھے نے تے گھر والے آکھیا جی بکریاں چارن گئے نے نہیں بولے تسی سبحان اللہ وقت دا گورنر ہے تے بکریاں چارن گیا تے بکریاں بھی اپنیاں نہیں یتیمہ دیاں نے کیا بات یتیمہ دیاں بیت المال دیاں بکریاں چارن گئے نے او مہمان پچھدا پچھاندہ جنگل چایا تے دیکھا بکریاں پہ چار دینے سلام و دعا دے بعد معانقہ کر کے نا حضرت سلمان فارسی مہمان نو فرمان لگے تو میرا پرونا ہے تینوں بھوک لگی انہیں آکھا جی لگی ہے آپ نے نا ہیرنا دا ٹولا پہ جاوے تے کہ ہیرن نو اشارہ کر کے فرمان دینے کہ درا میں نو تیرنا کام ہے ہیرن آکے قدمہ چ بیٹھ گئی پرندے اڑ دے جا رہے ایک پرندے نو اشارہ کر کے فرمان لگے کہ درا میں نو تیرا کارنل کام ہے وہ پرندہ آکے تلی تے بیٹھ گیا تے اس پرونے نے پوچھا حضور اے ہیرن تے پرندہ کیوں بلایا جے فرماتے تینوں بھوک لگی ہے نا انہاں نو ذبح کر کے تیرا کھانا بنانا ہے وہ بڑا حیران ہو کے کہنے لگا لاجپال اے جانور تو آڈے آنکھیں کدوں دے لگ دینے آپ نے فرمایا جدو دا میں کملی والے دے آنکھیں لگے ہیں سارے ہی میرے آنکھیں لگ دینے سبحان اللہ جدو دا میں سونے دے آنکھیں لگ گیا سارے ہی میرے آنکھیں لگ دینے اے او سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ہوئے میں نو اے بچہ احسان کہہ رہا فیصلہ بات تو ہے نو کہہ دنو شیر آخر تے پڑھ دیو میں پڑھ دیا بھائی رال کے کون کون پڑھے گا میرا نبی پاک دینار اچھا جیڑا بندہ کمائی تے پالدا ہاتھ نیوا رکھے تے جنوں لگدا میرا لنگر مدینے ہوندا او بندہ ہاتھ کھڑ کر دوویں ہاتھ اونچے کرو دوویں ہاتھ ایتھے ہی رکھو دیکھو کنے نہیں کھڑا کیتا نال دا بیلی پھڑ کے چوکے ان سارے مل کے میرے نال پڑھیے صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوارا یا
رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ ایتھے ہی ہاتھ رکھ کے پیچھا پڑھنا ہن میں سننا 174 والو ضلع جھنگ والو اونچی آواز نہ مل کے سارے پڑھیے صدا وس ایک بار پھر پڑھیا جے صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صدقے یا رسول اللہ سبحان اللہ نبی پاک دے در اقدس